نہ او رب نہ رب دا حصہ ہے او قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے لم یلد ولم یولد قرآن مکا دیتا قصہ ہے نہ او رب نہ رب دا حصہ ہے پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چند نو چیر دیاں او میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا انہوں خیر البشر پکاری دا واہ صفتاں بدر منیر دیاں آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون حمد و ثنا اللہ مالک الالام ذوالجلالہ والاکرام دی مقدس ذات واسطے او اللہ جن نے سانو آقا علیہ السلام دا امتی بنایا درود و سلام آقا نامدار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے اللہ والیو میرا پہلا درس قرآن اس مسجد دے اندر ہے میں کافی دیر سوچن تو بعد اے فیصلہ کیتا کہ نبی علیہ السلام دی زندگی دے متعلق اور نبی علیہ السلام نو جڑیاں توحید دا کر کے پریشانیاں مشکلات دا سامنا کرنا پیا او دا تذکرہ کیتا جائے
آقا علیہ الصلاۃ والسلام اس دنیا دے اندر تشریف لے آئے. ہر طرف زمانہ جاہلیت لوگ بتاں دی عبادت کر رہے نے اور حتیٰ کہ بیٹیاں نو زندہ درگور کرنا عرب دا شیوا ہے اور مشغلہ بن چکیا ہے. اس حالات دے اندر نبی علیہ الصلاۃ والسلام نو اللہ نے باعث نبوت بنا کے بھیجیا. نبی علیہ الصلاۃ والسلام ساری کائنات دے سردار اور ساری کائنات دے امام بن کے آئے. نبی علیہ الصلاۃ والسلام نے زمانہ جاہلیت دے اندر بھی 40 سال گزارے نے، لیکن نبی علیہ الصلاۃ والسلام نے کدی جھوٹ نہیں بولیا. نبی علیہ الصلاۃ والسلام نے کدی امانت اندر خیانت نہیں کیتی. نبی علیہ الصلاۃ والسلام نو 40 سالاں دے اندر اللہ نے نبوت عطا فرمائی اور فرمایا اے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں نو میری توحید دی دعوت دیو. میں دسنا یہ چاہنا نبی علیہ الصلاۃ والسلام تو پہلوں کم و بیش 1,24,000 پیغمبر اس دنیا دے اندر تشریف لے آئے نے اور سارے نے ایک اللہ دی عبادت دی طرف بلایا ہے کہ لوگوں ہر چیز نو چھڈ کے لات منات عزا نو چھڈ کے بتاں دی عبادت چھڈ کے ایک اللہ نو اپنا الہ اور معبود مان لو. اسی سلسلے نو لے کر کے اللہ نے نبوت دا تاج میرے آقا علیہ الصلاۃ والسلام دے سر تے سجا دیتا ہے. تے آقا علیہ الصلاۃ والسلام نے کوہ صفا تے چڑھ کے میرے آقا علیہ الصلاۃ والسلام نے سارے مکے دے سرداراں نو اکٹھیاں کیتا ہے. میرے او تساں دے پیرو مرشد جناب محمد آقا دا نام آوے گج وج کے پیار تے محبت نال آکھو صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ الصلاۃ والسلام کوہ صفا تے چڑھ دینے سارے سرداراں نو اکٹھیاں کر دینے. او دے وچ ابو جال بھی موجود ہے، او دے وچ ابو لہب بھی موجود ہے. میرے آقا کہندے نے او مکے والے او مکے دے سردارو تے چودھریو میں تواڈے اندر 40 سال گزارے نے. 1 سال دی گل نہیں، 2 سال دی گل نہیں میرے عزیز بھائیو، 5-7 سال دی گل نہیں. میرے اللہ دے پاک پیغمبر نے 40 سالاں دا نمونہ اپنا کریکٹر تے کردار سارے مکے دے سرداراں دے سامنے پیش کیتا. میرے آقا فرماندے نے او مکے والے میں تواڈے اندر 40 سال گزارے نے، دسو مینوں کیویں دا پایا ہے. سارے بیک آواز نہ کہندے نے انت صادق و امین. او سونیا محبوبہ تساں کدی جھوٹ بولیا نہیں، تساں کدی امانت اندر خیانت نہیں کیتی. میرے آقا علیہ الصلاۃ والسلام نے موقع نو غنیمت جاندیاں ہویا مثال پیش کیتی ہے. حتیٰ کہ آقا علیہ الصلاۃ والسلام نے فرمایا او مکے والےو اگر میں تانوں کہاں اس پہاڑی دے پیچھوں ایک لشکر تواڈے تے حملہ آور ہونے والا ہے، کیا تساں میری گل مان لو گے؟ ساریاں نے بیک آواز کیا جی اللہ دے جی اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تواڈی گل مان لواں گے. میرے آقا علیہ الصلاۃ والسلام فرماندے نے قولوا لا الہ الا اللہ تفلحون.
میرے آقا فرماندے نے او مکے دے چودھریو کلمہ پڑھ لو مسلمان ہو جاؤ فلاح پا جاؤ گے۔ اینی گل سنیے جڑے میرے تھوڑی دیر پہلوں میرے مصطفیٰ علیہ السلام دیاں تعریفاں کر رہے سی اور نعوذ باللہ میرے مصطفیٰ نو انہوں نے گالیاں دینا شروع کر دیتیاں۔ ابو لہب نے کیا اے نبی تیرے دونوں ہاتھ ٹوٹ جان، اے محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ۔ اللہ نو غصہ آیا، اللہ فرمان دینے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب۔ او میرے مصطفیٰ نو گالیاں کٹنے والیا تیرے دونوں ہاتھ ٹوٹ جان۔ قیامت تک دے لوگاں واسطے اللہ نے انہوں عبرت دا نشان بنا کے رکھ دیتا۔ قیامت تک دے لوگ سورہ لہب دی تلاوت کر دے رہن گے، میرے مصطفیٰ نو گالیاں کٹنے والے تے لعنتاں برستیاں رہن گیاں۔ میں دسنا چاہنا میرے آقا علیہ السلام دا کوئی جائیداد دا جھگڑا نہیں، میرے آقا علیہ السلام دا کوئی کاروبار دا جھگڑا نہیں۔ میرے آقا علیہ السلام نے کیا قولوا لا الہ الا اللہ تفلحون۔ پتہ لگ گیا جدوں توحید دا اعلان کر دینے جیڑا بھی کیتا جنہیں بھی کیتا، خواہ نبی ہوئے خواہ ولی ہوئے خواہ کوئی بھی عالم دین ہوئے، جنہیں بھی توحید دا اعلان کیتا ہے انہوں تنگیاں تے مشکلات دا سامنا کرنا پیا ہے۔ میرے آقا علیہ السلام پریشان ہو جاندے نے، حتیٰ کہ آقا علیہ السلام تھوڑے دیر عرصے دے بعد طائف دی بستی اندر جاندے نے۔ میرے آقا علیہ السلام اوتھے جا کے یہی تبلیغ کر دینے، یہی توحید دا اعلان کر دینے تے طائف والیاں نے میرے آقا علیہ السلام دے مگر واقعہ تے تسی سنیا ہی ہوئے گا، مختصر وقت دے اندر میں صرف اشارہ کرونا چاہتا ہوں۔ طائف دے لوگاں نے آقا علیہ السلام دے پیچھے نوجوان لڑکیاں نو لگا دیتا۔ میں دسنا چاہنا او معصوم عن الخطا نبی جڑے آقا علیہ السلام نے اونا دے جسم اطہر تے آقا علیہ السلام دے جسم مبارک تے اونا نے پتھر برسانے شروع کر دیتے نے۔ اسے واسطے کسے شاعر نے کی گیا ہے نبیوں نے توحید ہم کو سکھائی، نبیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، ولیوں نے توحید ہم کو سکھائی، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر، یزدانی نے توحید ہم کو سکھائی، جسم اپنا کھنجروں سے چھلنی کرا کر، علامہ نے توحید ہم کو سکھائی، جسم اپنا بمبوں سے زخمی کرا کر۔ وہ کہتے تھے لوگوں، وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، خدا کے سوا کوئی داتا نہیں ہے۔ اور شاعر اٹھیا کی کہندا ہے میں صدقے نبوت دا اعلان کر کے، میں صدقے نبوت دا اعلان کر کے، محمد نے بونڈان دی کھکر خلائی، بنے سارے دشمن، بنے سارے دشمن لہو دے پیاسے، بنے سارے دشمن لہو دے پیاسے، پڑھو مار مارو دہائی
دعائی میرے آقا علیہ الصلوۃ والسلام نو تکلیفاں پہنچائیاں گئیاں توحید دا کر کے اسے توحید دا کر کے میرے حضرت بلال حبشی نو کولیاں تے لٹایا جاندا ہے اسے توحید دا کر کے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا دے دو جسم دے دو ٹکڑے کر دیتے جاندے نے ابو جہل نے ایک اونٹ دا منہ مشرق نو کر دیتا ہے ایک دم مغرب نو کر دیتا ہے دوواں نو مخالف سمت اندر چلا دیتا ہے حضرت سمیہ رضی اللہ تعالی عنہا دیاں ٹانگاں مبارک نبی علیہ الصلوۃ والسلام دیاں اے صحابیاں دیاں لتاں بن کے انہیں ایک اونٹ نو مشرق ال توڑ دیتا ہے ایک نو مغرب ال توڑ دیتا ہے انہاں دے جسم دے دو ٹکڑے توحید دا کر کے ہوندے نے آ دیکھو آقا علیہ الصلوۃ والسلام دا بدر ہویا توحید دا کر کے میرے آقا دا احد ہویا توحید دی خاطر میرے آقا نے غزوہ خندق لڑیے توحید دا کر کے میرے آقا نے غزوہ احد اندر 70 صحابہ نو شہید کروایا توحید دا کر کے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دا تار مختصر جا توحید دے بارے آ دیکھو میں تیری پہلوں آیت مبارکہ تواڈے اندر پیش کیتی ہے پہلا پارا ہے اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت حضرت یعقوب علیہ السلام اس دنیا تو رخصت ہون لگے نے چند لمحات باقی نے حضرت یعقوب علیہ السلام نو فکراں لگیاں ہویاں نے کتے میں تو بعد میری اولاد اللہ نہ شرک نہ شروع کر دے وے حضرت یعقوب علیہ السلام نے اپنے سارے بیٹیاں نو اکٹھیاں فرمایا اج کسے دا باپ دنیا تو جا رہا ہوئے اپنے بیٹے نو کی وصیت کر دائے فلاں میرا دشمن ہے فلاں میرا دوست ہے فلاں جڑی چیز آ تو لے لیں اپنی بہن نو دے دی اے وصیتاں کر دائے آ دیکھو اللہ دا نبی ہے اللہ دے نبی جدوں دنیا تے آن ادوں وی توحید دا سبق دیندے نے جدوں دنیا تو رخصت ہو جان ادوں وی توحید دا سبق دے کے جاندے نے قرآن نے نقشہ کھچیا ہے اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن له مسلمون قرآن پڑھ دے قرآن سن کے تڑپ جایا کرو پروانے ہو میرے اللہ فرماندے نے کیا تسی اس وقت حاضر سی جدوں یعقوب علیہ السلام قریب المرگ سی حضرت یعقوب علیہ السلام نے اپنے سارے بیٹیاں نو اکٹھیاں فرمایا کی کیا او میرے بیٹے ہو میں تو بعد کے دی عبادت کرو گے سارے بیٹیاں نے جواب دیتا اے اللہ دے نبی یعقوب علیہ السلام اسی تواڈے الہ دی اب تو اپنے داد بابے ابراہیم اور اسماعیل اور اسحاق دے الہ دی عبادت کران گے دسنا ہے چاہنا نبیاں نو فکراں لگیاں ہویاں نے اس دنیا تو رخصت ہون تو چند لمحات پہلوں بھی کہ جدوں اسی جائیے ساڈی اولاد اللہ نہ شرک نہ کرنا شروع کر دے آ دیکھو حضرت لقمان علیہ السلام حضرت لقمان علیہ السلام حضرت لقمان نے اپنے بیٹے نو شرک تو بعد رکھن دی تلقین کیتی ہے قرآن نے نقشہ کھچیا ہے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ
حضرت لقمان کہندے نے اپنے بیٹے نو اے میرے بیٹا اللہ دے نال کسے چیز نو شریک نہ ٹھہرائی میں دسنا چاہنا توحید دا کر کے بڑیاں بڑیاں آزمائشاں اور تکلیفاں جلنیاں پیندیاں نے اس واسطے میں آقا علیہ الصلوۃ والسلام توحید دا کر کے دنیا اندر مبعوث ہوئے نے میرے آقا اس دنیا اندر تشریف لے آئے نے والضحیٰ دا چہرہ لے کے آئے نے واللیل دیاں زلفاں لے کے آئے نے علم نشرح دا سینہ لے کے آئے نے وما رمیت اذ رمیت دے ہاتھ لے کے آئے نے یاسین دا سردالی والا سر لے کے آئے نے آقا علیہ الصلوۃ والسلام نے اس دنیا اندر توحید دا درس دیتا ہے او لوگو توحید اللہ نو ایک من لو فلاح پا جاؤ گے اسے توحید دا کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چچا حضرت امیر حمزہ نو شہید کر دیتا گیا اسے توحید دا کر کے میرے سلف صالحین نے اپنیاں قربانیاں پیش کیتیاں نے اسے توحید دا کر کے حضرت آقا علیہ الصلوۃ والسلام نو بڑیاں تکلیفاں اور مشکلات دا سامنا کرنا پیا ہے دیکھو حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نو اللہ نے طاقتاں دتیاں نے بڑیاں طاقتاں دتیاں نے کہ آقا علیہ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام دی حکومت چرند پرند اور حتیٰ کہ تمام انسانات اور جنات حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام دی حکومت ہے حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے جانوراں دی حاضری لگائی ہے او دے وچ ہدہد نظر نہیں آیا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جے مینوں ایک سامنے آ گیا اینوں میں ذبح کر دیواں گا یا اینوں سخت عذاب دیواں گا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے فرمایا جہاں پھر میرے کو کوئی عذر لے کے آئے کوئی میرے کو ایسا بہانہ لے کے آئے ایسا کوئی دلیل پیش کرے جی وجہ تو میں چھڑ دواں حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام کو ہدہد اڑدا تھوڑی دیر بعد آیا حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے سوال کیتا اے ہدہد کتھوں آیا ہے حضرت سلیمان علیہ السلام نے جواب دیتا اے اللہ دے نبی جی فلاں بستی دے اندر اوتھے جڑے لوگ نے او بتاں دی عبادت کر رہے نے اور اللہ نو ایک الہ نہیں مان رہے میں اوتھوں پیغام لے کے آیا توحید نبی علیہ الصلوۃ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے ہدہد دی شاباش دیتی اور اپنا ایک اوتھے ملکہ دے نام خط لکھیا کہ تسی اللہ دی عبادت کرنا شروع کر دیو میں دسنا یہ چاہنا توحید دا کر کے حضرت آقا علیہ الصلوۃ والسلام نو تکلیفاں آئیاں توحید دا کر کے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو ظلمہ ستم دا شکار ہونا پیا اسے توحید دا کر کے ساڈے اسلاف حضرت مولانا یزدانی صاحب نو شہید کر دیتا گیا اور اسے توحید دا کر کے علامہ احسان الہی ظہیر نو بمباں دے دھماکیاں نہ چھلنے کر دیتا گیا اس واسطے سانو چاہیے ہے کہ اسی توحید تے عمل پیرا ہوئیے اور جدوں بھی موت آئے اسلام تے آئے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے اقول قولی ھذا واستغفر لی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اذهب البعث رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء
اللہ یغادر سقما۔ اے میرے اللہ ساڈے سارے دے سارے گناہ معاف فرما۔ اے میرے اللہ جننے بھی مسلمان اس دنیا تو رخصت ہو گئے انہاں دی قبر نو جنت دا باغ بنا۔ اے میرے اللہ جننے بھی بزرگ اس مسجد دی رونق ہے انہاں دی عمر اندر برکت عطا فرما۔ اے میرے اللہ جڑے میرے بھائی بے روزگار نے انہاں نو اچھا روزگار نصیب فرما۔ اے میرے اللہ قاری جمشید صاحب دیاں محنتاں قبول و منظور فرما۔ اے میرے اللہ میرے بھائی سلیمان فاروقی صاحب دی عمر اندر برکت عطا فرما۔ اے میرے اللہ جو کوئی سنیا سنایا اتے عمل کرن دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ جس طرح اسی اتے اکٹھیاں کل قیامت والے دن بھی اکٹھے ہون دی توفیق عطا فرما۔ اے میرے اللہ کل قیامت والے دن جنت وچ اکٹھیاں فرما۔ اے میرے اللہ جننے میرے دوست احباب خواتین حضرات بیمار نے سارے انو صحت کاملہ عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ نہ او رب نہ رب دا حصہ ہے او قرآن مکا دتا قصہ ہے۔ نہ او رب نہ رب دا حصہ ہے لم یلد ولم یولد قرآن مکا دتا قصہ ہے۔ نہ او رب نہ رب دا حصہ ہے پاویں نوری نہیں پر نوریاں تے سرداریاں ساڈے پیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں۔ او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں۔ او میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا۔ میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا۔ میرا مرشد خلقت ساری دا سب خاکی نوری ناری دا۔ انو خیر البشر پکاری دا واوا صفتاں بدر منیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں۔